پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر دے لوگ گزشتہ 7 دہائیاں تھیں ظلم و جبر، قہر سامانی، قتل و غارت گری، گرفتاری اور ازدان دی پاماری دا شکارن۔ بھارت سن پوری ریاست جموں کشمیر کو ایک کھلی جیل وچ بٹا چھڑیا ہے۔ مودی حکومت کشمیری حریت پسنداں دی آزادی دی آواز کو چپ کرانے واسطے اور انہاں دی پہچان کو مٹانے واسطے ہر او استعماری ہر بات ہتھ کنڈا استعمال کر رہی ہے جیڑا اس دے بس وچ ہے۔ مقبوضہ ریاست جموں کشمیر وچ بے گناہ عوام دے خلاف بھارت دے وحشیانہ اقدامات سن صورتحال کو ہور زیادہ سنگین بنا چھڑیا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ ادارہ جاتی ریاستی جبر دی وجہ نال انتہائی سنگین صورتحال وچ زندگی دے تلخ ایام گزار رہے ہیں۔ گزشتہ 35 سالاں وچ غاصب بھارتی فوج سن 96,347 کشمیری شہید کر دیتے ہیں۔ 10 لاکھ غاصب فوج دی موجودگی نال کشمیر دنیا دا سب تو بڑا عسکری علاقہ بن گیا ہے۔ لیکن اتنے زیادہ ظلم و جبر دے باوجود جموں کشمیر دے لوگ ہون بھی اقوام متحدہ دی قرارداداں دے نفاذ دے اڑیکوان ہیں۔ ویسے تے کشمیر دے لوگ 27 اکتوبر 1947 تھی بھارتی بربریت دا شکارن، لیکن 5 اگست 2019 وچ بھارت دی طرفوں کشمیر دی خصوصی حیثیت دے خاتمے تھی بعد انسانی حقوق دے خلاف ورزیاں وچ بے حد وعدہ ہو گیا ہے۔ بھارت سن ڈومیسائل دے قانون بھی یک طرفہ طور تے غیر قانونی تبدیلی کر کے لکھاں دی تعداد پہ غیر ریاستی ہندوؤں کو اقامتی اسناد تھما چھڑیاں، جس کا مقصد کشمیر وچ آبادی دے تناسب کو تبدیل کرنا ہے۔ اردو دی جگہ ہندی زبان کو راج کرنا، ریاستی جھنڈے دا خاتمہ، مسلمانہ دی شاندار تاریخ کو مسخ کرنا اور تاریخی مقامات دے ناواں دی تبدیلی، متنازع حلقہ بندیاں، ملازمین دے حقوق تے شب خون مارنا او اقدامات ہیں جڑے مودی حکومت دے مکرو عزائم دا کھلا ثبوت ہیں۔ یہ ساری صورتحال عالمی برادری واسطے چشم کشا ہے۔